بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج دا میرا موضوع اے، اک پنڈ وچ بڑا سیانا چودھری رہندا ہوندا سی، چودھری کسے پنڈ دا۔ اوہدے بارے لکھیا کہ بڑا ای سیانا اک پنڈ کسے رہندا سی۔ بڑا ای سیانا اک پنڈ کسے رہندا سی، سارے لوک مندے سی جیہڑی گل کہندا سی۔ بندیاں دا اوہدے کول واہوا آنا جانا سی، غرض کی کہ پنڈ وچ واہوا ای سیانا سی۔ اک دن لوکاں اک سیاہ پھڑ آندا اے، خرگوش۔ اک دن لوکاں اک سیاہ پھڑ آندا اے، پتہ نہیں سی کسے نوں ایہہ نام کی سداندا اے۔ پتہ نہیں سی کسے نوں ایہہ نام کی سداندا اے۔ سیانے کول آ گئے بندے 10-20 آ، پچھدے نیں، "چودھری جیا، جانور کی آ؟" سیانے کول آ گئے بندے 10-20 آ، پچھدے نیں، "چودھری جیا، جانور کی آ؟" سیانا ویکھ سیہ نوں تے بڑا خوش ہویا اے۔ سیانا ویکھ سیہ نوں تے بڑا خوش ہویا اے۔ پہلاں ویکھ ہس پیا، فیر کجھ رویا اے۔ پہلاں ویکھ ہس پیا، فیر کجھ رویا اے۔ چھیتی نال کیتی فیر اٹھ کے کھلون دی۔ وجہ پچھی لوکاں نے فیر ہسن دی تے رون دی۔ وجہ پچھی لوکاں فیر ہسن دی تے رون دی۔ اوہناں کولوں سن کے سیانے فرمایا اے کہ رون مینوں صرف اس گل اتوں آیا اے کہ تہاڈے وچوں میرے جیہا سیانا جد مرے دا، تہاڈے وچوں میرے جیہا سیانا جد مرے دا، ایہو جیہیاں گلاں تہانوں کون دسیا کرے گا؟ ایہو جیہیاں گلاں تہانوں کون دسیا کرے گا؟ تے جانور نوں ویکھ کے تے ہسیا میں تاں واں، ایہہ مینوں وی نہیں پتہ بئی کی ایہدا نام آ۔ جانور نوں ویکھ کے تے ہسیا میں تاں واں، ایہہ مینوں وی نہیں پتہ کہ کی ایہدے نام آ۔ فیر لوکاں آکھیا، کجھ تے سناؤ جی، کجھ تھوڑا بہتا پتہ کجھ اس دا بتاؤ جی۔ بڑا سوچ سوچ کے تے آکھیا سیانے نے کہ سٹ ویکھو ایہدے اگے کنگنی دے دانے نیں۔ بڑا سوچ سوچ کے تے آکھیا سیانے نے، سٹ ویکھو ایہدے اگے کنگنی دے دانے نیں۔ اخیر اس گل اتے فیصلہ ایہہ میرا اے، کنگنی جے کھا گیا فیر تے بٹیرا اے۔ اخیر اس گل اتے فیصلہ ایہہ میرا اے، کنگنی جے کھا گیا فیر تے بٹیرا اے۔ جے کنگنی نہ ایہنے کھادی فیر گل دور اے۔ جے کنگنی نہ کھادی ایہنے فیر گل دور اے۔ فیر تسی سمجھ لینا ہاتھی ایہہ ضرور اے۔ فیر تسی سمجھ لینا ہاتھی ایہہ ضرور اے۔ کیونکہ ہاتھی جانور کنگنی نہ کھاندا اے۔ کیونکہ ہاتھی جانور کنگنی نہ کھاندا اے۔ بٹیرا جیہڑا ہوندا اے اوہ کنگنی کھا جاندا اے۔ سیانی گل کردے سیانے ہوندے جو نیں۔ سیانی گل کردے سیانے ہوندے جو نیں۔ کہن لگا دنیا دے جانور ای دو نیں۔ کنگنی نہ کھائے جیہڑا اوہ ہوندا ہاتھی اے۔ کنگنی نہ کھائے جیہڑا اوہ ہوندا ہاتھی اے، تے کنگنی جو کھا جائے بٹیرے دا ایہہ ساتھی اے۔ السلام علیکم۔